گھروں باہر جانے دیا تیاریاں کر رہے ہیں، اپنی بیوی نو حمل دی حالت اندر چھڑ کے جا رہے ہیں، او دے نال پکیاں پکاندا جانا، اگر بیٹا پیدا ہوئے او دیاں تربیتاں کرنیاں نے، پروشاں کرنیاں نے، دھی جم پوے تے جم دی نو گل گھٹ کر کے مار دینا ہے۔ اللہ دے نبی جی وعدے موعدے کردا پکیاں پکاندا میں چلا گیا، اور میرے بعد اللہ نے میرے گھر اندر بیٹی عطا فرمائی ہے، میری بیویوں نو کھان کھلانے دے اندر، پلانے دے اندر، اونوں دھونے اندر، نہلانے سلانے دے اندر، سارا دن کپڑے پہنانے دے اندر رجی رہندی ہے، اونوں تے اللہ نے کو کھلونا ہی عطا فرما چھڑے، او دا وقت سوکھا نکلدا پیا ہے۔ پیارے محبوب، تین سالاں بعد یا چار سالاں بعد جدو میں گھر لوٹیا، میرے محبوب جی او میری بیٹی معصوم جیاں قدماں نال میرے گھر اندر دوڑی پھر دی، تے ابو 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 جی ابو جی کہندی دا منہ سکدا ہے، اتنی پیاری لگدی ہے میری بیٹی۔ میں مزدوری کر کے جدو شام نو گھر آنا، اپنی بیٹی نو سینے نال چمٹا کے بلبلی ماردا سا، ساریاں تھکاوٹاں دور ہو جاندیاں سا۔ اللہ دے پیارے محبوب، او بیٹی تے میری جان بن گئی جان، ہن میں اپنے دل اندر سوچنا کتنے ظالم لوگ سا اپنی بیٹیاں نو اپنے جگر دے ٹکڑیاں نو زندہ درگور کر دینے والے۔ اے بے خودی، اے وہ جی انمول میوے، انمول تحفے کدی انہاں نو زندہ درگور کری دائے۔ حضور سونے، میں تے بیٹی نو کدی انگلی نہ لا لیندا، کدی کچھڑے چک لیندا، تے گلیاں چ جاندا کام کار چا کردا، بچی نو چکی پھردا، نال نال ٹوری پھردا۔ ایک دل میں بچی نو لے کے نال جا رہا سا، ادھروں جناب ایک چودھریاں دے ڈیرے تے پرے بیٹھی ہوئی پنچایت بیٹھی ہوئی ہے، میں بھی ان لوگاں دے اندر جا کے بہ گیا، جس گل دا مینوں پتہ میں گل کرنا چاہی۔ پیارے محبوب جی، اوتے لوگ ایویں بہت جلدی دے نال پھٹ پیندے نے، بول اٹھے، ہر کوئی کہندا او توں وڈا چودھری بنیا پھرنا، تیرا تے نقی کوئی نہیں، میرے گھر دی پروش پا رہی ہے، اللہ اکبر۔ اور انہاں نے مینوں تھکے دینے شروع کر دیتے۔ پیارے نبی جی، انہاں دے تھکیاں اور تانیاں دی وجہ کر کے میرا دماغ سن ہو گیا، کام کرنا چھوڑ دیتا، اتنا غصہ میرے دل و دماغ اندر بھریا گیا، بس میں گھر بڑی مشکل نال پہنچنا، بس جاندی ہیں کسی اپنے کندھے تے رکھ لینا، بچی نو انگلی نال لانا تے کھیتاں وال تر پینا، بچی جاندیاں جاندیاں پوچھدی با بابا او کی اے، میں جواب دینا او کی اے، میں جواب نال نال دے رہا۔ ہن بچی پوچھدی اے بابا کتھے چلے آ، اللہ دے پیارے محبوب، اس ویلے میری زبان گنگ ہو گئی، میں کی دساں، بیٹی تینوں زندہ نو دفن کرن واسطے جا رہا، نہ اللہ دے نبی جی، میں تے چپ کر کے گونگیاں بن کے نال نال تریا جا رہا، جا کے ہن ٹیلے دی او ٹندر ہویا جتھے اسی بچیاں نو زندہ درگور کیتا کردے ساں، اوتھے میں او دا گڑا کھودنا شروع کر دیتا۔ مٹی اڈدی اے میرے، کدی داڑھی تے پیندی اے، والاں تے پیندی اے، اور میرے جناب کپڑیاں دے اوتے پیندی اے، اور بچی بار بار کدی والاں نو جھاڑ دیے، کدی کپڑیاں نو جھاڑ کے کہندی بابا اے گڑا کیوں کھٹ رہے ہو، اے کیوں جناب گڑا کھود رہے ہو۔ کہندے پیارے محبوب، اس ویلے بھی میری زبان ہڈی بن گئی، میں کی دساں، بیٹی تیری قبر کھٹ رہا۔ اللہ دے پیارے نبی جی، میرے لک دے مقدار دے برابر گڑا جدو جڑی میری مطلوبہ مقدار ہے اتنا گڑا ہو گیا، میں گڑے چو باہر نکلیا، اے بچی نو اکھاں بند کر کے چکیا تے گڑے دے اندر سٹ دیتا ہے، میں اتو مٹی پان لگ گیا۔ اے بچی کہندی ہے شاید میرا ابا میرے تو تنگ پی گیا ہے، میں بابے تو چیزاں منگنی ہاں، چیزاں واسطے روپے پیسے منگنی ہاں۔ بچی کہندی ہے نہ میں رواں نہ پیسہ منگا، نہ میں تیرے کول آواں، ابو جی مینوں چھڈ کے نہ جاویں، کتے روندی روندی نہ مر جاواں، جس دن روز قیامت ہو سی
اللہ دے دربارے ابو جی تینوں لب لواں گی تے بدلے لے لاں گی سارے اللہ دے نبی دیاں اکھاں چوں آنسو ڈلک پئے آپ اٹھ اٹھ کے رون لگ گئے صحابہ دے عقل بھی تے خفا ہو رہے نے ناراض ہو رہے نے کیوں اللہ دے نبی نوں روایا ہے اللہ دے نبی نوں کیوں ہی وجہ واقعہ سنایا ہے پیارے محبوب نے فرمایا صحابیو ایہو جے واقعات سن نال بندے دا پتھر دل موم ہو جاندا ہے دل نرم ہو جاندا ہے آپ نے فرمایا دوبارہ بیان کر دیا قلبی دوبارہ بیان کردا پیا ہے اللہ دے نبی رو رہے نے صحابہ بھی رو رہے نے ادھروں دیا قلبی بیان کردیا کردے ایتھے پہنچے آئے بچی جدوں کہندی نا میں رواں نا پیسہ منگا تے نا میں تیرے کول آواں ابو جی مینوں چھڈ کے نہ جاوی کہ روندی روندی نہ مر جاواں جس دن خلقت حاضر ہو سی اللہ دے دربارے ابو جی تینوں پھڑ لواں گی تے بدلے لے لاں گی سارے اللہ دے پیارے محبوب زور زور نال اچھی آواز نال پٹ پٹ کے رون لگ گئے میرے نبی دیاں ہچکیاں نہیں رک دیاں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا صحابی دیا قلبی بھی زور زور نال روندا ہے کہندا اللہ دے نبی جی جے میں جاگنا تے میرے خیال اللہ جو بچی نہیں نکل دی جے میں سو جانا پیارے محبوب جی خواباں وچ بچی انج لگدا ہے جے میرے مگر لگی ہوئی اللہ دی عدالت اندر دنیا موجود ہے جہان اللہ دی عدالت اندر پیش ہویا ہے ساریاں دے سامنے بچی میرے مگر لگ جاندی ہے مینوں ویکھ کے میں اگے لگ کے دوڑ پینا تے بچی کہندی بابا اج نہیں جان دیاں گی تینوں پڑھ کے اللہ تے دربار اندر پیش کراں گی اللہ دے نبی جی اے گناہ وی بھلا معاف ہو سکدا ہے اللہ دے نبی نے فرمایا جی جی میرے پیارے صحابی بننے والے دے یا قلبی میں کہ وہ جیا نسخہ کیمیا لے کر کے آیا اگر ایک ویری زبان چو کلمے ادا کر دیویں تیرا اے وی گناہ معاف ہو جائے گا کہ حضرت دسو آپ نے فرمایا تو پڑھ اشہد اللہ الہ الا اللہ واشهد ان محمد رسول الله